حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ ابتدائی دور دے وچ ایک کنیز دی محبت دے وچ گرفتار ہو گئے اور اس دی ایک جھلک ویکھن واسطے کئی گھنٹے اس دا انتظار کرتے رہندے۔ محبت اتنا طول پکڑ گئی کہ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ سردیاں دی ایک لمبی اور سخت رات دے وچ اس دے دروازے تے کھڑے ہو کے اس دا انتظار کرتے رہے کہ کاش اس دی ایک جھلک مینوں نظر آ جاوے، کدھر باہر نکلے اور میں اس نوں دیکھ لواں۔ تو پوری رات اسے حالت دے وچ گزار دیتی اور اس دی جھلک نہ ویکھ پائے۔ جدو صبح دی سفیدی نمودار ہوئی، صبح طلوع ہو گئی، اذاناں ہو گئیاں فجر دیاں، تو حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ نو اپنی اس رات دے ضائع ہون دا خیال آیا۔ اس وقت حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ دی دلی کیفیت بدل گئی اور اپنے آپ نو مخاطب ہو کے فرمان لگے کہ اے رات اگر میں اللہ تعالیٰ دی عبادت وچ گزار دینا تو اس تو 1000 درجے بہتر ہے جڑی میں کنیز دے دروازے تے کھڑے ہو کے ضائع کر دیتی ہے۔ اپنی غلطی دا احساس ہویا، دل دی کایا پلٹی، اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ توبہ کیتی اور ایسی توبہ کیتی، ایسے تائب ہوئے کہ پھر پلٹ کے ساری زندگی واسطے اس پاسے نظر ہی نہیں پائی اور عبادت دے وچ مشغول ہو گئے۔ تو تھوڑے عرصے دے وچ ہی حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ نو اللہ تبارک و تعالی دا قرب حاصل ہو گیا۔ اپنی والدہ اپنی تلاش واسطے ایک دفعہ نکلیاں تو ویکھا کہ ایک باغ دے وچ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ آرام فرماندے پے۔ گرمی دا موسم ہے اور ایک سپ اس نے ایک بڑا سارا پتا اپنے منہ دے وچ لیا ہوا ہے اور حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ پکھا چلدا پیا۔ ایسے صاحب کرامت اور ایسے برگزیدہ ولی اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ بنے اور چند عرصے دے وچ تھوڑے ٹائم دے وچ اللہ تبارک و تعالی نے آپ نوں اے مقام و مرتبہ عطا فرمایا۔ اللہ تبارک و تعالی اپنے انہاں محبوب بندیاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔